نہیں، ہن میں کم کر کے ہن لیا کے دیواں کہ گھر ہانڈی روٹی چلھا وی میں ای تتا کراں؟ ماشاءاللہ روٹی پکدی پئی اے اور ماشاءاللہ جی گول گپا ای بن گیا۔ اوہ ہو ہو۔ جی چاہ پکنے واسطے میں رکھ دتی اے اور چینی ہوئی سی ختم، اور چینی منگوا لئی اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ جی تو بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو جی چینی ختم ہوئی سی اور چینی منگوائی اے اور کیک اور چاول پئے ہوئے رات دے۔ اور منیب ناشتہ کر رہے نیں کیک اور چاولاں دے نال۔ فیر سکول دا وی ہو رہیا ٹائم، تسی اپنا تیاری کرو۔ اج پیارے بھین بھائیو، جنہے جنہے ناشتہ کرنا اے۔ چلو اقرا تیار ہو گئی اے اور ادھر منیب وی ہو گیا جی تیار۔ اقرا اور منیب آ گئے جی سکولوں اور منیب نے تے کپڑے چینج کر لئے نیں وردی، اور اقرا توں وی کر لا کپڑے چینج۔ اور ادھر بچے وی آئے ہوئے ہن جی تہاڈے نال کھیلن۔ ایہہ کھڑی اے جی۔ روٹی۔ ہاں جی، میں پہلے کر رہی جی پیڑے، فیر میں پکاواں گی جی روٹی۔ جلدی روٹی پکا دو، بھوک لگی اے۔ بھوک لگ گئی اے؟ ہاں جی، میں بنا لینا روٹی، ایہہ کیہڑی گل اے جی۔ بس توا گرم اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہنے تیار ہو جانی روٹی۔ ہن تسی بیٹھ کے کھانا۔ ماشاءاللہ روٹی پکدی پئی اے اور ماشاءاللہ جی گول گپا ای بن گیا۔ اوہ ہو ہو۔ لگدا منیب تینوں بھکھ لگی اے۔ ہاں جی۔ ہاں جی، کھانا کھا لیا سی اور برتن وغیرہ میں اکٹھے کیتے، میں کہیا برتن دھونی آں اور میں کہیا ایتھوں آٹا اوٹا کھلریا ہوندا، میں کہیا کپڑا مار دینی، چلھے نوں صاف کردی۔ اور چلھا سی جی، چلھے نوں رنگ پھیریا اے جی اج، صاف ہو گیا بالکل۔ بڑا گندا جیہا ہویا سی۔ انہاں نوں، ندیم نوں میں کہیا ذرا چلھے نا اج رنگ کر کے دوو۔ اور فیر انہاں رنگ کر کے دتا۔ صحیح لگدا اقرا؟ ہاں جی۔ کلر وی صحیح اے، چمکدا اے۔ اور برتن میں کہیا دھونی آں، اور جھاڑو وغیرہ وی لاندے آں، بہت کچرا کھلریا ہویا۔ ہاں جی، میں کہیا فرش دھو لاں، کافی دن ہو گئے دھوتا نہیں ہیگا، اور موٹر دی بڑی آواز آ رہی اے، اودھروں پکھا چلدا پیا اے۔ اور میں کہیا ذرا دھو لاں، صاف ہو جائے گا، گرمی بہت اے اور نال نا ہن مکھی بہت آندی اے، موسم اے نا مکھی دا۔ میں ہن کہیا برتن دھو لواں اور برتن دھو کے فیر بنانے آں جی کھانا شام دا۔ اور کی بنانا اے، روزانہ the tension ہوندی، بندہ کی پکاوے، سوچ سوچ کے دماغ خراب ہو جاندا اے۔ کوئی سمجھ نہیں آندی۔ بچے کہہ دیندے آہ چیز بنا لئی، کوئی سبزی بنا لئی سی، آہ چیز نہیں کھانی۔ دل تے کردا بندہ کچھ وی نہ بناوے۔ اینا غصہ آندا کسے ٹائم پکان تے نا، کہ کی پکاوے بندہ۔ اج میں کچھ نہیں بنا، اج میں نا غصے چ کوئی شے پکانی نہیں اے۔ اج دسن گے نا وی آہ مما بنا لو۔ اقرا، منیب یا ندیم کہن گے وی آہ سالن بنا لیا، آہ چیز بنا لیا، فیر ای پکاواں گے، میں نہیں پکانی اج کوئی۔ برتن میں دھو لئے سی اور دھو کے میں لا تے اوپر۔ تو جی دیکھدے آں جی اقرا کی کرن ڈئی اے۔ ہاں جی، اقرا سکول دا کم لکھدی پئی، پڑھدی پئی اے۔ ہاں جی۔ پڑھو جی پڑھو، ماشاءاللہ، سبق یاد کرو اپنا۔ اور منیب کھیلن گیا اے، میں اوہنوں گلی چوں آواز دینی آں کہ تسی آؤ، اپنا سکول دا کم کرو۔ اور ٹیوشن تہانوں فیر چھڈ کے آنی، اودھر ٹیچر گھر ای فیر جاؤ گے تسی پڑھن؟ ہاں جی۔ کہ ایتھے کتے پتا کراں؟ نہیں، ایتھے ای۔ ایتھے میں اوہنوں پچھیا سی نال والی باجی نوں، تے اوہ کہندی، "باجی، ایتھے دور دور آ ٹیوشن والے دا گھر تے نزدیک کوئی نہیں اے۔" میں کہیا، "اگر دور آ نا، تے فیر میں اوسے ٹیوشن والی گھر، اوسے باجی گھر بھیج داں گی۔ ایہہ کہ چھوڑ کے آواں گی، لے کے آنا پئے گا، تے کوئی گل نہیں، چھوڑ آواں گی اور لے وی آواں گی۔" صبح میں پچھدی اوہناں نوں وی کیہڑا ٹائم اے، کیونکہ گرمی اے اور ٹائم we change ہویا اے، سکول دا وی چینج اے، اور ٹیوشن دا پچھاں گی فیر میں صبح کہ کیہڑے ٹائم چھوڑ کے جاواں، تے جیہڑے ٹائم اوہ کہے گی، اوس ٹائم تے فیر میں تہانوں چھوڑ آواں گی۔ ہاں جی، میں نا اوہ سبزی والا آیا سی اور میں فیر آلو ای لے لئے، کیونکہ مینوں سمجھ نہیں آئی میں کی لواں، نہ مینوں دسدے نیں کی پکانا وا۔ دل تے نہیں سی کردا اج کچھ وی بنان نوں، فیر میں آلو لے لئے نیں۔ چلو، میں کہیا آلو ای بنا لیندے۔ مجھے آلو بہت مزے کے ہوتے ہیں۔ مزے دے ہوندے آ؟ ہاں جی، مزے دے ہوندے۔ چلو اج بنا لیندے آں اور کھاؤ تسی آلو۔ گیس آ گیا، میں کہیا جلدی بنا لواں۔ اماں جی نے کاٹی ہے پیاز، ٹماٹر۔ ہری مرچ اور لہسن، پیاز اور ٹماٹر اور یہ ہے جی آلو۔ اور جی سامان سارا بن گیا اے مصالحے دا وی۔ اور میں آلو وی کٹدی پئی آں۔ میں کہیا چلو سارا سامان بن جائے گا، گیس وی آ جائے گا، لیکن گیس اجے نہیں آیا۔ جیویں گیس آئے گا، اوویں سالن بناواں گے جی اور بھین بھائیاں نال شیئر کراں گے۔ لیکن کافی دیر ہو گئی، اج گیس نہیں آیا، پتا نہیں کدوں آنا اے۔ چلو سامان بنیا ہوئے گا، جدوں وی آئے گا، اوسے ٹائم سالن بنانا شروع کر۔ شام پے گئی اے، کی پکانا مینوں دس دیا کرو، روز دا مسئلہ جی پکان دا، کدی تسی وی دس دیا کرو۔ میں کی دساں؟ رہن دیندی آں۔ روز ای کھاندے، اج نہ کھاؤ۔ ہاں، ایہہ وی صحیح اے۔ اج چھٹی کرو۔ اج چھٹی کرو، نہ پکاؤ۔ آلو منگا لئے آ میں، تے پکا لیندی آں، کھانے نہیں کھانے تاں وی تہاڈی مرضی۔ تاں مینوں کوئی سمجھ نہیں آندی، نہ تسی دسدے نہ بچے دسدے۔ مینوں تے بھاویں لون مرچ نال مل جائے، میں کھا لینا، میرے کوئی نخرے نخرے نہیں ہے۔ اسی کیہڑے نخرے کرن ڈئے؟ تے بس ٹھیک اے، جو آ گیا پکا لو، نہیں تے رہن دو، خصماں دا سر کوئی نہیں آ رہیا، پکا کٹ کٹ کے سامان رکھیا ہویا۔ چلو ٹھیک اے۔ میرا تے کوئی ارادہ ای نہیں اج پکان دا۔ نہ پکاؤ۔ رہن دئیے؟ رہن دو۔ چلو رہن دو۔ میں دیکھنا رات گزردی اے بھکھے۔ مینوں بھکھ لگے گی، دیکھی جائے گی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ویسے اج مینوں غصہ بڑا جی۔ کیہدے تے؟ ساریاں تے۔ ساریاں تے؟ ہاں۔ وچے میں وی۔ تسی نال ای جے، تسی کیہڑے باہر؟ میں تینوں کی کہیا؟ کہیا کسے نوں نہیں کچھ۔ فیر غصہ کیا چیز دا؟ روز پکانی، اج مینوں منگدے آ، بھکھ لگی مما۔ توں جانے تے بچے جانن۔ ہاں، ایہہ وی صحیح اے، تسی تاں فارغ ای او۔ نہیں، ہن میں کم کر کے ہن لیا کے دیواں کہ گھر ہانڈی روٹی چلھا وی میں ای تتا کراں؟ تسی تتا تے نہ کرو، تتا تے میں ای کر لاں گی۔ تے ایہہ نا تے بندہ کدی کہہ دے بھئی چلو جی اج تسی آپ پکا لو۔ سارا کجھ میں ای سوچنا ہوندا۔ من جھوم جھوم۔